بسم اللہ الرحمن الرحیم۔ ہن تواڈے سامنے خطاب واسطے تشریف لیاندے نے مقرر شری بیاں محترم جناب قاری ذوالفقار صاحب حسد دے موضوع تے انشاءاللہ خطاب فرمان گے۔ ٹھیک ہے۔ الحمدللہ الحمدللہ خلق فسوى والذی قدر فہدى والذی اخرج المرعى اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ
وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ، جس وقت اللہ پاک نے حکم دیتا فرشتیاں نو، اے میرے فرشتیوں میرے بنائے ہوئے آدم نو سجدہ کر دیو، فاسجدوا، سارے ہی فرشتیاں نے سجدہ کر دیتا الا ابلیس، سوائے ابلیس شیطان دے، ابا اس نے انکار کیتا، واستکبارا اس لعین نے پھر حسد کیتا اور تکبر کیتا، وَكَانَ مِنَ الْكَافِرِينَ، پس او ہو گیا کافراں دے وچوں۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے آ، درود و سلام آقا دو جہاں محبوب الرحماں امام الانبیاء خطیب الانبیاء اور ختم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات برکات دے اتے اللہ والو جو ایت مبارکہ میں اس وقت با ترجمہ اپنی اور تساں دی پنجابی زبان دے اندر پیش خدمت فرمایا ہے، اس ایت مبارکہ دا تعلق قرآن پاک دے پہلے سپارے دے نالے، سورت دا نام سورت البقرہ۔ الحمدللہ اج دا پروگرام جنہ ساتھیاں نے اللہ دی توفیق نال بنایا ہے، محترم طاہر پٹی صاحب اللہ اینا دی عمر دے اندر صحت نہ برکت فرمائے، اور دوسرے میرے پیارے دوست یاسین مہر صاحب اور دیگر اینا دے ساتھی، اللہ پاک اے دین دیاں محفظاں رچا رہے نے، اللہ دی رحمت دے نال اینا واسطے آسانیاں دے رستے پیدا فرما دے، اور جنہ دوستاں دا اے ڈیرہ ہے، میری دلی دعا ہے اے ڈیرے والے ساتھی جیڑے نے الحمدللہ رب پاک دا انعام ہے، کسے دے ڈیرے دے اتے کنجر گونجن، کسے دے ڈیرے دے اندر خسرے گونجن، کسے دے ڈیرے دے اندر میرے بھائیوں گوئیے گونجن، میں سمجھنا اے ڈیرے دار جڑے لوگ نے اے بھی ہچھے ہی ہون دے
जिन्हां ने अज कुरान और सुन्नत दी अल्लाह दी तौफीक दे नाल मजलिस जेड़ी है बपा कीती है। अल्लाह अज दा साडा बैठना मिल बैठना अपनी बारगाह दे अंदर कबूलो मंजूर फरमा लेना। लोगों, साथियां ने मेरे जिम्मे जो मजमून लगाया वो है हसद दा अंजाम, कि जेड़ा इंसान हसद करदा है ओदा इंजाम क्या है, ओनू अजाब कितना क मिलेगा, ओदे उत्ते अल्लाह वहदहू ला शरीक किन्ने क नाराज हुंदे ने। आओ मैं दसा, आज लोग हसद करने वाले बहुत ज्यादा ने। अगर किसी बंदे नू अल्लाह पाक ने एक डेरा अता फरमाया या कोई 10 एकड़ या मुरब्बा जमीन अता फरमाई है, ते ओनू वेख के कई ऐसे हसद करने वाले ने, वो आंदे ने यार ए एकड़ा, ए किले, ए मुरब्बे एनू क्यों मिल गए, ए किसे तरीके दे नाल मैनू मिलने चाहिए ने। हसद हो रहा है। मैं ते कहा करना, मालदार दे नाल हसद करते ने, और इथे ही बस नहीं मेरे भाइयों, उस्ताद शागिर्द दे नाल हसद करता है, शागिर्द जेड़ा उस्ताद दे नाल हसद करता है, जिमीदार जेड़ा मसारे नाल हसद करता है, मसारा जेड़ा जिमीदार नाल हसद करता है, गुलाम जेड़ा मालिक नाल हसद करता है, मालिक जेड़ा गुलाम नाल हसद करता है। मेरे भाइयों आओ, इथे जनाब MPA MNA दे नाल हसद करता है, MNA MPA दे नाल हसद करता है, DSP जेड़ा ओ SP नाल हसद करता है, SP जेड़ा जज नाल हसद करता है, जज जेड़ा वजीर नाल हसद करता है, वजीर जेड़ा मशीर नाल हसद करता है। कायनात वालों, जेड़ा वजीर आज़म है ओ सदर नाल हसद करता है, सदर जेड़ा वजीर आज़म नाल हसद करता है। इस वास्ते खुदारा मेरी अपील एवे, अपने अमाल नामे जाया ना करा लेना, अपने नेक अमाल उन्होंने जाया ना करा लेना हसद कर करके। हसद बहुत बड़ी बीमारी है। लोगों आओ, छोटे तबके वाले भी मेरी बात नू गौर न सुन लें, और बड़े तबके वाले भी मेरी बात नू गौर न सुन लें। कोई किसी दे नाल हसद ना करे, बल्कि किसी नू अल्लाह पाक ने माल अता फरमाए, दूसरा देख के खुश होए, अरशा वाले रब्बा जिस तरह मेरे इस भाई नू माल अता फरमाए, मैनू भी इंज ही अता कर दे। अल्लाह पाक अपनी रहमत दे नाल दौलतां दे अंबार लगा देंदे। लोगों, मैं ते कहा करना होना, मालदारां दे कोल माल नहीं, दौलतां वालियां कोल दौलतां नहीं, मत इन्हां दी तरफे देखिया करो। अरशा वाले रब ने आखिया वफ़िस समाई रिज़्क़ुकुम वमा तुअदून। रब्बे जुल जलाल फरमांदे ने, जेड़े मेरे बंदे ने उन्हां दा रिज़्क मैं भेजना ते आसमानां तो डायरेक्ट भेजना वा। इस वास्ते लोगों, अल्लाह कोलों मंगो दे अरशा वाला बड़े बड़े मालदारां नू इंशाअल्लाह ताला हुल अज़ीम नरम दिल कर छड्डन दे, ते रब्बे जुल जलाल कहंदे फला मेरा बंदा ही जा जाके ओदियां खिदमतां कर दे। ते ए कुरान विच जेड़ी आयत नू कसरत नाल पढ़िया करो।
اللہ دولتاں دے انبار لگا دین دے، اللہ مال دا می پا چھڈن دے۔ اللہ دا قرآن اس بات دا اعلان کردا، فرمایا تلکل ایام نداولھا بین الناس۔ اور رب دیو بندیو حسد نہ کرے آجے تے پریشان بھی نہ ہویا جے، تہاڈا رب اپنیاں مہربانیاں کر دے ویدا۔ آج اللہ نے مال نہیں دیتا، نمازاں تو پڑھتا چھا، ذکر اذکار تو کرتا چھا، عرش والے رب کولو تو ڈرتا چھا، تے اللہ فرماندے نے تلکل ایام نداولھا بین الناس۔ اللہ فرماندے نے میں دولتاں دے می پا چھڈاں دا، میں دولتاں دے انبار لگا چھڈاں دا۔ اس واسطے لوگو آ جاؤ، باتاں سنن والیاں، محبت والیاں، پیار والیاں۔ مینو اصل موضوع بڑا سخت جا دے دیتا نے، باقی میں انشاءاللہ العظیم خیال کردہ ہویا بیان کردہ جاواں دا۔ اللہ کو دعا فرما دیو، اللہ مینو حق سچ کہن دی توفیق عطا کر دے۔ تے تسی جدوں ڈیرے وچوں اٹھ کے باہر نکلو، اور میرے دوستو سرحالی دیو باسیو، ادوں اپنے دلاں نو حسد کولوں پاک کر لیا جے، تکبر کولوں پاک کر لیا جے، کینے کولوں پاک کر لیا جے، بغض کولوں پاک کر لیا جے۔ انشاءاللہ تعالی العظیم اللہ دیاں رحمتاں دے نزول ہون دے، تے اللہ پاک فصلات دے اندر برکتاں دے نزول ہی پا چھڈن دے۔ سب تو پہلے حسد پتا جے کنے کیتا ہے؟ شیطان نے۔ اللہ نے آدم علیہ السلام نو بنایا ہے، تے اللہ بنایا ہے، عظمت دیتی ہے، شان دیتا ہے، مقام دیتا ہے، تے رب ذوالجلال نے آدم نو بنا کے ہن اللہ پاک عزت دین لگے نے۔ اللہ پاک پروٹوکول آدم علیہ السلام نو دین لگے نے۔ عرشاں والے ربا آدم نو کی پروٹوکول دین لگا؟ اللہ سونیا ساڈے ابو جی آدم علیہ السلام نو کی پروٹوکول دین لگا؟ فرمایا آدم جی ہاں رب جی کی آڈر ہے؟ فرمایا بیجو تخت تے۔ اللہ پاک نے تیرے میرے باپ آدم نو تخت تے بٹھایا، تے رب ذوالجلال فرماندے نے آدم میں تیری شان نو چار چند لگاؤں لگا، تے تیرے آن والی نسل جڑی ہے اونا دا بھی سر اچھا کر دین لگا، عزت تینوں دین لگا، شان تینوں عطا فرمان لگا، مقام تینوں عطا فرمان لگا، تے آن والے جڑے تیرے بیٹے نے تیریاں بیٹیاں نے عظمتاں دے مالک او بھی بن جان دے۔ اللہ نے سونے تخت تے بٹھایا سیدنا جناب آدم علیہ السلام نو، اور رب ذوالجلال فرماندے نے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ اللہ بس اور تسی بھی سارے زندہ باد ہی ہو الحمدللہ۔ اللہ توانو بھی سارے نو زندہ رکھے، سب کہو آمین۔ اور ساڑھے مولویاں سمیت اللہ توانو سب نو زندہ رکھے۔ اون آمین بڑی ٹلی آکھی دے وچ مولوی آگئے نے، اب دی باری اچھی آمین، تے جدو اسی اپنے آپ نو شامل کیتا وہ تو نا آمین لے بھئی، اے آمین بھی اچھی آکھیا کرو۔
علماء نے تے محفلہ نے، علماء نے تے مجلسہ نے، علماء تیرے سجے نے، جے علماء نہ ہون تے ڈیرے جڑے نے سنجے ہون۔ اس واسطے میرے بھائیو علماء واسطے بھی محبت پیار نال دعاواں کریا کرو، اللہ علماء نو صحتاں والیاں زندگیاں عطا فرمائے، اللہ تانوں بھی عطا فرمائے۔ علماء سناندے رہن تے تسی سن دے رہیے، اسے واسطے تے میں گل کر رہا، تخت تے بابا بیٹھے تے اللہ کہہ رہا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ اللہ فرماندے نے سارے فرشتے میرے آدم پیارے نو سجدہ کرو، اے جننے فرشتے سن سارے ہی سجدے دے اندر پہ گئے، ابلیس سجدہ نہیں پیا کردا، او تکبر وچ آ گیا، ابا واستکبر وکان من الکافرین، ابلیس حسد پیا کردا، ابلیس شیطان جیڑا تکبر پیا کردا، اللہ فرماندے نے لانتیا میں تینوں کافراں دے وچوں کر دیتا ہے۔ آندا ہے اچھا کافر دا میرے تے فتوا تے ربا لا دیتا ہی، پر سجدہ کیوں نہیں ہو میرے بنائے ہوئے آدم نو کیتا، میرے بنائے ہوئے آدم دے سامنے چکیا کیوں نہیں ہو لائنا، میں تینوں قیامت تک جتیاں مراندا رواں دا، میں تینوں قیامت دیاں کنداں تک پولے مراندا رواں دا، میں تینوں قیامت دیاں کنداں تک کینکراں مراندا رواں دا۔ لوگو میناد میدان دے اتے میناد میدان دے اندر شیطاناں دے ستون بنے ہوئے نے، آؤ ذرا نوٹ فرماؤ، جدوں 10 ذوالحج آوندا ہے اودوں شیطان نو کینکراں ماریاں جاندیاں نے، بعض شیطان نو جتیاں مارنیاں شروع کر دیندے نے۔ حاجی عرشاں والا رب کہندا ہے او میرے بنائے ہوئے خلیفے آدم نو، میرے بنائے ہوئے اناب آدم نو تو سجدہ نہیں کرایا، تو سجدہ نہیں کیتا، منو بھی رب کنے آکھنا جے قیامت تک میں تینوں پتھر نہ پوائے تے پھر آکھی گا، جے قیامت تک تینوں جتیاں نہ وجدیاں رہیاں تے پھر آکھی گا۔ تیرے حسد دا نشہ اس طرح لیندا رہدا قیامت دیاں کنداں تک، تے آندا پتہ کی ہے خبیث، آندا سپارہ 8ویں چ میں آ چلیا، انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ آندا عرشاں والے ربا مینوں تے بڑے وڈے امتحان دے اندر پا چھڈے آئی، آدم جیڑا مٹی وچوں بنیا تے مٹی جیڑی ہے پیراں دے تھلے رولتی ہے، اللہ مینوں اگ چوں بنایا ہی تے اگ جیڑی ہے او تے ساڑ دی ہے، آدم جیڑا ادنا ہے تے میں آدم نالوں افضل ہاں، میں آدم دے نالوں بہتر ہاں۔ جدوں ظالم نے حسد آ کے ایک گل کر چھڈی تے رب ذوالجلال فرماندے نے سن لے پھر ہن سپارہ تیاں آ گیا، اللہ فرماندے نے وَإِنَّ عَلَيْكَ لَعْنَتِي إِلَى يَوْمِ الدِّينِ۔ اللہ کہنے لگا او ظالماں شیطاناں میرے بنائے آدم نو سجدہ نہیں ہو کیتا، قیامت تک میریاں لعنتاں تیرے اتے برسدیاں رہن، حسد دی وجہ تو میرے اناب نو میرے پیارے خلیفے آدم نو سجدہ نہیں ہو کیتا، تے میں رب کہنا وَإِنَّ عَلَيْكَ لَعْنَتِي إِلَى يَوْمِ الدِّينِ۔ قال رب، جدو رب نے لعنت پائی تے پتہ کی آندا، قال رب فَأَنْظِرْنِي إِلَى يَوْمِ يُبْعَثُونَ۔ آندا لعنتاں تے پا چھڑیاں ہن مینوں قیامت تک ماری نہ،
قال فإنك من المنذرين إلى يوم الوقت المعلوم۔ رب ذوالجلال فرماندے نے او سالم جاور قیامت تک میں تینوں مولتاں دے دتیاں نے، قیامت تک تیریاں زندگیاں میں جیڑا ودا چھڈ جاندا عمر تیری ودا چھڈ جاندا۔ رب ذوالجلال فرماندے نے الہ یوم الوقت المعلوم قال فبعزتک لأغوینہم اجمعین۔ اے شیطان حسد دا ماریا کہن لگا اے جیڑا آدم ہے جدی وجہ تو مینوں لعنتاں دے توق مل گئے نے، میرے گل دے اندر پھے گئے نے، اے آدم دی جیڑی اولاد ہے میں انہاں نوں گمراہی کردا رہاندا، اے دے پتراں نوں وی میں گمراہ کردا رہاندا، اے دیاں بیٹیاں نوں وی میں گمراہ کردا رہاندا۔ رب ذوالجلال فرماندے نے اچھا تو اے کم کرنا ہے، تو تے اے کہہ دیتا قال فبعزتک آندا اللہ منو تیری عزت دی قسم قال فبعزتک لأغوینہم اجمعین، میں انہاں نوں گمراہ کر کے چھڈاں دا۔ اللہ فرماندے نے الا عبادک منہم المخلصین۔ او کی آندا قال فبعزتک لأغوینہم اجمعین۔ رب آندا الا عبادک منہم المخلصین۔ اور سالمہ تو ایڑی چوٹی دا زور لالا جڑے میرے ہون دے اونا تے تیرا زور چل ہی نہیں سکنا۔ اب ایکھو نا آئے ہو نا جلسہ سنن واسطے، آئے ہو حسد دا انجام سنن واسطے، تسی ایتھے بیٹھے ہو، کئی ایسے بدبخت لوگ نے جڑے ٹی ویاں کے بیٹھے نے، کیبلاں لگا کے بیٹھے نے، اور او شیطان دی پیروی کر رہے نے، تسی رب رحمان دے آکھے لگ کے تھے آ گئے ہو۔ اس واسطے لوگوں سن لو، شیطان نے حسد کیتا، سیدنا جناب آدم علیہ السلام نو سجدہ نہ کیتا، شیطان ردیا گیا، تباہ و برباد ہو گیا۔ اور لوگوں شیطان تباہ ہو گیا، برباد ہو گیا، جیڑا اونوں پکاردا ہے، جیڑا او دا نام لیندا ہے، پہلے آندا شیطان لعین، پہلے آندا شیطان لعنتی، پھر او دا نام لیندا ہے۔ اور کیوں؟ ایدی وجہ کی ہے؟ ایدی وجوہات کی نے؟ انہیں اللہ دے خلیفے نو نہیں سی منیا، آدم نو من کے سجدہ نہیں سی کیتا، 10 ذوالحج نو اللہ چھتر پوا رہے ہیں، کنکراں وج رہیاں نے حاجیاں کولوں، تے کنیکشن تے اوتھے ہی رلدا نا۔ فرمایا جن نے میرے خلیفے نو نہیں منیا، آدم نو اونوں 10 ذوالحج نو کنکر وجدے نے، اور جن نے میرے بنائے ہوئے خلیفے ابو بکر صدیق نو نہیں منیا، انہوں 10 محرم نو چھتر بھی پیندے نے، مکے بھی پیندے نے، تے چھریاں بھی وجدیاں نے۔ اس واسطے لوگوں اہل حدیث تا جنی دیر تک بچہ بچہ زندہ ہے، اللہ دی قسم اٹھا کے کہنے حق نو حق کہہ کے وکھاواں دے، باطل نو باطل کہہ کے وکھاواں دے، ساڈے رستے دے اندر انشاءاللہ العظیم کوئی دیوار نہیں بن سکتا۔ اگر کوئی دیوار بنے دا رب کبریائی دی میں قسم اٹھا کے کہنا پاش پاش ہو جائے دا، ٹوٹے ٹوٹے ہو جائے دا، ٹکڑے ٹکڑے ہو جائے دا۔ اور سانو کوئی حق تو باز کر سکتا ماں دا پتر؟
اور کوئی پیو دا پتر بات کر سکتا حق قائم دو نہیں کر سکتا. اس واسطے لوگ حسد کو لو بچو. حسد بہت بڑی لعنت ہے. آؤ میں ذرا دساں کہ حسد کرن والیاں نے کننا کا حسد پرانا کیتا ہے. آدم علیہ السلام دے دو بیٹے نے، ایک دا نام ہے حابیل، دوسرے دا نام ہے قابیل. ایک رشتے تو رولا پہ گیا. حابیل آندا میں نکاح کرنا ہے، قابیل آندا میں نکاح کرنا ہے. جدا حق ہے او حق تے ہوندا تے جدا حق نہیں ہوندا او تکے نال حق بناندا. پر میرا رب آندا وہابیو تہاڈا رب آندا میں حق والے نو حق دینا ہے، حق والے نو حق پہنچا کے چھڈنا. عرشاں والے ربا کنج اے دوویں بھرا لڑ پیندے نے تے کیس سیدنا جناب آدم علیہ السلام کول چلا جاندا. او بھی قصہ سناندا، او بھی قصہ سناندا تے جناب آدم علیہ السلام آندے نے آ میرے بیٹے حابیل تے میرے بیٹے قابیل. ہاں ابو جی کی گل. فرمایا میں تہاڈا باپ ہاں، میں ساری مخلوقات دا باپ ہاں، سارے انساناں دا باپ ہاں. ہاں میرے پترو، ہاں میرے لخت جگرو، میری گل تے لبیک کیا تھے ہو؟ ابا جی حکم فرماؤ آندے کیجئے. فرمایا میرا فیصلہ اے وے اللہ دے رستے دے اندر قربانیاں کرو تے جدی قربانی اللہ قبول فرما لوے دا او متقیے او اے دے نال نکاح کر لے تے جدی قربانی قبول نہ ہوئے دی او نکاح اے دے نال کار ہی نہیں سکدا. اچھا قربانی کریے پھر بابا جی، ابا جی قربانی کریے. تے جناب آدم فرماندے نے ہاں پترو اے دا حل انجی ہے، تواڈے اس مسئلے دا حل انجی ہے میرے کول. قربان جاواں صدقے جاواں. حضرت حابیل نے بہترین قسم دا دمبا چھترا لے کے اللہ دے رستے دے اندر قربان کیتا تے جڑا قابیل ہے او کھیتی باڑی دا کم کردا. اونے کوئی کنک دے سٹے سٹے لاپڑ کے لے آ کے او جڑا قربان کر دیتے صدقہ کر دیتا. تے عرشاں والے ربا قربانی قبول ہوئے دی تے سانو پتہ کیویں لگے دا. فرمایا میرے بندیو پتہ انج لگے دا جدی قربانی اللہ فرماندے نے میں قبول کر لئی اسمان تو آگائے دی آ کے قربانی او دی نو کھا کے تے ٹر جائے دی. تے جدی قربانی قبول نہ ہوئی اون دی پھر قربانی تھے دنیا دے اتے ہی پئی رہ دی، زمین دے اتے ہی پئی رہ دی. میں قربان جاواں صدقے جاواں. حضرت حابیل دی قربانی جیڑی ہے بہترین سی، اللہ دی رضا واسطے قربانی کیتی سی. آسمان تو آگائی اے دی قربانی نو کھا کے ٹر جاندی ہے. اے دی قربانی قبول ہو گئی، تجھے دی قربانی قبول کوئی نہیں ہوئی. او کہن لگا تو بہتا متقی ہے، تو بہتا پرہیزگار ہے، اور تیرے اندر بہت ہی تقوی آ گیا ہے جدی وجہ تو تیریاں رب منن لگ پیا، میریاں رب مندا کوئی نہیں، اس واسطے میں تینوں قتل کر دیاں. او کہن لگا بھراوا نہ مینوں قتل کری، تیری قربانی قبول ہوئی ہے، میری قربانی کیوں نہیں قبول ہوئی؟ حسد دا ماریا کہن لگا قابیل حابیل نو آندا میں تینوں قتل کر دے آندا. تے سپارہ قرآن دا 6واں سورت دا نام سورت مائدہ. درد دل نال قرآن سنیا کرو. اللہ فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ بَنِي آدَمَ بِالْحَقِّ
वाह कुरान में तेरी असमत तो सदके जामा। फरमाया वत्लु अलैहिम नबअ बनी आदम बिल हक इज करबा कुर्बानन फतुकबिल मिन अहदिहिमा वलम युतकब्बल मिनल आखर काल लअक्तुलन्नका काल इन्नमा यतकब्बलुल्लाहु मिनल मुत्तकीन लइम बसत्ता इलैया यदका लितकतुलनी मा अना बिबासिती यदिया इलैका लिअक्तुलका इन्नी अखाफुल्लाह रब्बल आलमीन इन्नी उरीदु अन उनके हका एहदबन तैयाहातैनी अला अन। अल्लाह मैं तेरे कुरान दी असमत तो सदके जावा। इन्नी अखाफुल्लाह रब्बल आलमीन इन्नी अबू अंत इसमी बि इसमिका फतकून मिन असहाबिन नार वज़ालिका जज़ाउ ज़ालिमीन फतव्वअत लहु नफ्सुहु कत्ल अखीहि फकतलहु फअस्बह मिनल खासिरीन फबासल्लाहु गुराबन यबहसु फिल अर्ज़ि लियुरियहु कैफ युवारी सौअत अखी काल या वैलता आजज़तु अन अकूना। मैं कुर्बान जावा अल्लाह तेरी कलाम तो सदके जावा। रब्बे जुल जलाल फरमांदे ने ए कहन लगाओ मेरे वीर मैनू कतल ना करी मैनू यार मारी ना मेरा दुनिया तो दाना पानी खत्म ना करी। आंदा तेरी कुर्बानी क्यों कबूल हुई है? कुर्बानी मेरी कबूल होनी चाहिए सी इस वास्ते तेनू बहुता ही तकवा चढ़िया होया। वो आंदा यार गल सुन ले कुर्बानियां अल्लाह कबूल करदा ते मुतकियां दियां करदा कुर्बानियां अल्लाह कबूल करदा ते परहेजगारां दियां करदा है। ओ कहन लगा ना ए ना काम करी ए कहन लगा मैं तैनू कतल करना है। ए कबील आंदा हबील नू मैं तैनू कतल करना है। इस जालिम ने इनू कतल कर छड़िया। जदों कतल कर दिता इन्हें कतल होने तो पहले एक गल आखी सी। इन्हें आख्या जालिमा जे मैनू कतल कर दितो ही मैं तेरे अगे हाथ नहीं चुकना। इस वास्ते हाथ नहीं चुकना कि तू मैनू मारना चाहना मैं तैनू नहीं मारना चाहता। मैं चाहना तू अपना गुनाह भी ते मेरा गुनाह भी अपने सिर ते उठा के ते जालिम बन जा ते जहन्नम दा बालन बन जा। इस जालिम ने भरा नू कतल कर छड़िया। जदों कतल कीता हसद दी बिना ते कतल कीता। वजह की सी? वजह ए क्या लगाओ तेनू तकवा बहुता चढ़िया तेरी कुर्बानी कबूल हुई है मेरी कुर्बानी कबूल क्यों नहीं हुई? हसद दी बिना ते कतल कर दिता। हुण इनू चुक के ते लई फिरदा इन्ना कमले नू शऊर ही नहीं एदी कबर भी कटनी है। इन्ना इस जालिम नू ख्याल ही नहीं आया इनू कबर दे अंदर दफन भी करना ते चुक के लाश लई फिरदा। रब्बे जुल जलाल ने एक कान नू भेज छड़िया। कान ने मुर्दा कान नू चुकिया होया। कुरान आंदा फबासल्लाहु गुराबैन यबहसु फिल अर्ज़ि लियुरियहु कैफ़ युवारी सौअत अखी। अल्लाह पाक ने एक कान भेज छड़िया। उन्हें मुर्दा कान चुकिया होया ते ओ कान जेड़ा अपने पहुंचियां दे नाल मिट्टी पटदा जा रहा। मिट्टी पट के ते टोया कट देंदा। ओदे विच उस मुर्दा कान रख के उत्ते मिट्टी फेर पा
دیندہ اے پریشان ہو جاندہ آندہ ہے میرے ویچ تے کان جنی بھی عقل کوئی نہیں میں تے انو چوک کے ہی لئی پھرے آوا میں تے انو ایدی لاش نو چوک کے ہی لئی پھرے آوا او سے ویلے انہیں بھی کی تو کئی تلاش کی تھی ایک گھڑا کٹ دیم انج کر کے ٹویا کٹ دیم او دے ویچ انو رکھ کے تے اتے مٹی پا دیندہ ایتھوں ہی اگے سلسلہ قبران دا جاری اساری ہو جاندہ قبرہ کٹن والا سلسلہ جیڑے او ایتھوں شروع ہوئے جدوں آدم علیہ السلام دے بیٹے نے اپنے پرانو قتل کیتا ہے ہن جننے قیامت دیاں کنڈا تک قتل ہون دے اس ظالم نو اس لعین نو اے دا گناہ پہنچ دا ہی رہا دا اس واسطے کہ انہیں اس ظالم نے اپنے پرانو حسد دی وجہ تو قتل کر چھڑے آجے اے حبیل قبیل دا قصہ اس واسطے لوگا حسد دی وجہ تو بہت کچھ ہو جاندہ حسد دی وجہ تو لوگ ایک دوسرے نو قتل بھی کر دیندے نے پر نجائز کسے نو قتل کرنا بہت بڑا گناہ ہے لوگو بندے نو مولی گاجر سمجھنا جدو دل کرنا حسد دی بنا دے فیر مار کے قتل کر دینا بڑا گناہ جے سن لو نوٹ فرما لو سپارہ اللہ دے قرآن دا سامنے آیا پنجمہ اللہ فرماندے نے وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا اللہ وحدہ لا شریک فرماندے نے کوئی مسلمان کسے مسلمان نو نجائز قتل کر دیندہ نجائز مار دیندہ رب ذوالجلال فرماندے نے او دے اتے میریاں لانتاں وس دیاں رہندیاں نے او دے اتے میریاں پھڑکارا پیندیاں رہندیاں نے اللہ فرماندے نے او دے اتے میرا غصہ جیڑا او نازل ہوندہ رہندہ تے رب ذوالجلال فرماندے نے اس وقت ہر ویلے میں او دیتے غصے چی رہنا تے قیامت میں عذاب کے ہو جیا کراندا وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا عَظِيمًا فرمایا قیامت نو بہت بڑے عذاب اندر مبتلا کر چھڑاندا اس واسطے لوگو حسد دی بنا تے کسے مسلمان پائی دی جان ضائع نہ کرے آجے اور اللہ دی مخلوقات دے اتے رحم تسی کرو دے عرشاں والا رب تواٹے اتے رحم فرمائے دا آؤ ذرا نوٹ فرماؤ میں حسد دے بارے چے دس رہے آجے میں قربان جاما صدقے جاما انج سیدنا جناب یوسف علیہ السلام نے تے اجے ہے بچے نے تے ابا جی دے کول کھلوتے نے میرے آپ بیٹے اور میرے لخت جگرا پیارے یوسفہ کی میں آیا ابا جی ابو جی میں تو انو اپنا خواب سنان واسطے آیا بیٹا کی خواب آیا ہی آندہ از قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احدا عشر کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين آندا ابا جی میں خواب وچ ویکھیا 11 تارے مینوں سجدہ پہ کردے نے
ایک چند بھی سجدہ کرتا ہے، ایک سورج بھی سجدہ کرتا ہے۔ باپ نے سمجھا اے جیڑا میرا بیٹا ہے، اللہ اے دے سر دے اتے یقیناً نبوت دا جیڑا تاج اللہ پہنا کے چھڑے دا۔ تے باپ آندا یا بنیا لا تقصص رؤیا کا، اے میرے بیٹے جی ابا جی کی آڈر ہے۔ فرمایا یا بنیا لا تقصص رؤیا کا علی اخوتی کا، اے میرے بیٹے اے جڑا خواب تینوں آیا ویکھی کتے اپنے پراواں دے سامنے دا ذکر ہی نہ کر چھڈی۔ یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ میرے بیٹے شیطان دشمن ہے، کتے تیرے بھراواں دے دل دے اندر حسد نو پیدا نہ کر دے وے۔ بھراواں دے سامنے بیٹیا خواب نہ ذکر کری۔ بچے سن، کچھ وقت گزریا، آندنے یہودیا ذرا گل سنو شمعون، ذرا میرے لگے آؤ۔ سارے بھراواں نو کٹھیاں کر گئے، آندے نے میں خواب اندر ویکھیا چند بھی سجدہ کردا مینوں، سورج بھی سجدہ کردا تے 11 ستارے بھی سجدہ کر رہے نے۔ بھراواں دے دل وچ حسد پیدا ہو گیا۔ انہاں آکھیا اچھا ابے نو سنبھالیے اسی، کھیتی باڑی کریے اسی، ساری زمین ساری دیہڑی زمیناں دے اندر رہیے اسی، بکریاں چرائیے اسی، گوشت بنا بنا کے کھلائیے اسی، تے تینوں ویلے بیٹھے نو چند پیا سجدہ کردا ہے، تینوں ویلے بیٹھے نو سورج سجدہ کر رہے ہیں، تینوں ویلے بیٹھے نو 11 ستارے بھی سجدہ کرتے ہیں۔ ایک پلان بنایا، کہنے لگے ایویں کرو، سارے کٹھے ہو گئے، یوسف نو ابے کولو لے جاؤ منتاں ترلے کر کے، تے بہتر قتل کر دیو، جے قتل نہیں تے کسے کھوج سڑ دیو، آپے ڈب کے مر جائے دا تے نبوت دا وارث نہ بنے دا۔ حسد پیدا ہو گیا، حسد۔ میرے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اگ دا کام میں لکڑی نو کھا جانا، فرمایا جے حسد کرو دے حسد تواڈیاں نیکیاں نو ایویں کھا جائے دا جویں اگ جیڑی ہے او لکڑی نو کھا جاندی ہے۔ اس واسطے میرے پراؤ حسد تو بچو، اللہ مینوں تانوں حسد جیسی لعنت تو بچا کے رکھے۔ سننا ذرا غور فرمانا، کٹھے ہو کے آئے ابا جی، آپ میرے لگتے جگرو نوجوانوں سونیاں داڑیاں والے ہو، میرے پترو کمیں آئے ہو؟ ابا جی اسی اس واسطے آئے ہاں، یوسف نو تسی لڑکی طرح گھر ہی رکھے آئے، اینو باہر ہی نہیں جے جان دیندے، اینو پھرن ہی نہیں جے دیندے، اینو سیر و تفریح نہیں کرن دیندے۔ ابا جی یوسف نو ساڈے نال بھیجو، اسی یوسف نو سیر کروا کے لے آونی ہے۔ اسی ڈرا پھرا کے لے آئیے یوسف نو، کوئی بغیچہ وکھا کے لے آئیے، بہترین قسم دیاں چیزاں دکھا کے لے آئیے، مختلف جگہ دیاں سیرہ کرا کے لے آئیے۔ باپ کہنے لگا میرے او پترو
मैनू एक बात दा खतरा एवे तुसी मेरे यूसुफ नू छड्ड के किते नठ ना जाओ, खेल तमाशे दे अंदर ना लग जाओ ते मेरे बेटे यूसुफ नू किते बघियाड़ ही ना खा जाए। है सी ना हसदी, कहन लगे असी वड्डे वड्डे, सरकार साडियां लम्मियां लम्मियां दाढ़ियां, सरकार ओए असी नबियां दी औलाद, जद्दुल अंबिया इब्राहिम खलीलुल्लाह दी औलाद विचों उन्हां दी लड़ी विचों। अब्बा जी किवें हो सकदा है साडे जिउंदियां जागदियां यूसुफ नू बघियाड़ खा जाए, साडी गैरत फिर खत्म हो जाएगी, साडी बहादुरी मुक जाएगी। अब्बा जी साडी मन लो ते साडे नाल यूसुफ नू भेज दिओ। बाप ने इतबार कर लिया, कहन लगा मेरे बेटे जाओ मेरे यूसुफ नू ले जाओ। जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू ए जालिम भरा हसद दे मारे ए दिल विच आया इनू नबूवत ना किते मिल जाए, ए किते अब्बा जी दा जानशीन ना बन जाए, अब्बा जी दा जानिसार ना बन जाए। ए दे सर दे उत्ते जेड़ा अरशां वाला रब जेड़ा ओ नबूवत दा सेरा ना टका देवे। ए तां नवियां नवियां सानू ख्वाबां सुनांदा, अजीब किस्म दियां ख्वाबां सुनांदा। क्यों ना हो नबूवत दा टाइम आउण तो पहले पहले इनू मार दईए, इनू मका दईए ते साडे विचों किसे नू नबूवत मिल जाए। पर जिदा हक मिलदा ओनू बोलो जिदा हक, और जिदा हक मिलदा ओनू उस तो इलावा किसी नू हक नहीं मिल सकता। अरशां वाले रब दियां तकसीमां ने आ सुन जरा गौर फरमांदे जाओ ना। जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू इन्हां जालिमां ने डूंगे खूह विच सुट दिता ते कमीज आराम नाल उतार लिया, लैके ना कोई जानवर दा किसे दा खून ओ कमीज नू लगा लिया। ते इशा दा टाइम हो गया, इशा दा टाइम हो जांदा, इशा दा टाइम हो जांदा ते रब्बे जुल जलाल दा कुरान आंदा जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी कमीज ए झंडा बन गई। ए झूठियां दी कमीज जे, ए झूठियां दा झंडा जे। इंज ना जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी कमीज एक वास दे उत्ते टंग ले, एक वास दे उत्ते टंग लेंदे ने ते इशा दा टाइम है ते कुरान ने नक्शा खिंच दिता। वजाऊ अबाहुम इशा अयबकूल कालू या अबाना इन्ना ज़हबना नस्तबिकु व तरकना यूसुफा मताइना फ़अकलहु ज़ि'बु व मा अंत बिमुमिनिन लना वलौ कुन्ना स्वादिकीन। रोंदे आंदे ने सिर ते बावां रखियां ने, हाय यूसुफ मारे गए, हाय यूसुफ लुटे गए। ते जनाबे यकूब इंतजार कर रहे ने, आ सोनिया दाड़ियां वाले हुने आने वाले ने। ते जदों इन्हां ने शोर पांदे नजर आए ते महसूस करते ने लगदा है आवाज यहूदे दी है। हाय हाय तीर वज्जा बाबे नू, करंट पिया बाबे नू, लगदा है ए आवाज जेड़ी है ए ते शमाऊन दी आवाज लगदी है। ते जदों कोल गए ते बाप आंदा है ओ की होया जे, कहन लगे अब्बा जी तुसी मनना नहीं, असी अपने समान दे कोल अपने वीर यूसुफ नू बैठा के छड़ गए सा ते बघियाड़ आया ते यूसुफ नू खा के टुर गया है। बाप आंदा ओ इहो गल ते मैं कीती सी, ओही गल कर विखाई है।
یہ تو میں ڈردا سا کہنے لگے ہو میں بڑھا بندہ مینوں پریشان نہ کرو تے دسو میرے یوسف بدر منیر دی میرے دل دے جانی یوسف دی کوئی نشانی لے کے آئے ہو آندے نے وجاؤ علا قمیصہی بدم کاذب قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ کہنے لگے ابا جی قمیض یوسف دا جے تے حضرت یعقوب نے پھڑیا تے کڑتے نو پھرولنا شروع کر دیتا۔ اما پیو بیٹے مکار ہون بیٹے حاسدی ہون بیٹیاں دے دل دے اندر بغض ہو بیٹیاں دے دل دے اندر کینہ ہو چپ کر کے فیصلہ نہ دیا کرو کڑتے پھرولیا کرو۔ او میں کرتے پھرولو جویں سیدنا جناب یعقوب نے پھرولیا سی کرتے نو ویکھ ویکھ کے آندے نے اچھا اوے پتر سارا ہی میرا کھا گیا بگیاڑ بوٹیاں کھا گیا یوسف پورا کھا گیا یار انہیں نبیاں دے بیٹے دا خیال نہ کیتا تے کڑتا اینا ہی مبارک سی دا ایک تاند بھی نہیں سو پھاڑیا شمعون ماردہ انج یہودے نو ارک اوے پاڑیا نہیں ہوئے اوے کڑتا نہیں پاڑیا شمعون نو یہودہ آندہ ہوئے اللہ دی قسمیں چیتا ہی بھول گیا ساجے کڑتا پاڑنا یاد نہیں رہا تے بابا یعقوب آندہ ہوئے دا تسی کہو بگیاڑا کھاتا یوسف بدر منیر کڑتا کیوں کر رہ گیا سلامت پھر کیوں نہیں ہو گیا لیرا میرے پترو ایڈا ہی بگیاڑ سمجھدار ہے میرا لخت جگر سارا ہی کھا گیا تے کڑتا جیڑا ہے انہیں دا ایک تند بھی نہیں کٹیا تے جناب یعقوب اندے نے وہ حاسدیو پترو تو آٹی مکاری ہے پر میں بڑھا یعقوب کر کچھ نہیں سکتا ایک کوئی گل کرنا بل سوالت لگم انفسکم امرن فصبر جمیل۔ میں تے ہن صبر کراندا تے یعقوب اے امید رکھ دا میرے اس صبر دا مل عرشاں والا رب پا کے وکھائے دا انہاں نے حسد دی انتہا کر چھڈی عرشاں والے رب نے یوسف نو بچان دی انتہا کر چھڈی اللہ نے کھو چو کڈیا مصر اندر وکایا زلیخا دے گھر پہنچایا ایتھوں کڈیا جیل چ پہنچایا جیل تو کڈیا میرے پیارے یوسف نو وزیر خراق بنا چھڈیا ہے لے کرو حسد کاکھ اپنا ہی نہیں رہنا جنو شان رب نے دینا ہے وہ دے کے وکھا چھڈیا ہے وزیر خراق تو اللہ نے پھر مہربانیاں کیتیاں مصر دا والی بنا چھڈیا جناب یوسف علیہ السلام نو حضرت نا حکومت کر رہے ہیں لوگ آ رہے ہیں واقعہ بڑا لمبا چوڑا ہے میں اپنے مضمون دی طرف آنا چاہنا اے واقعہ 6-7 جمعے اندر بھی نہیں مک سکتا بڑا طویل قصہ ہے بڑا لمبا قصہ ہے میں اشارتاً ذرا
لب کشائی کرتا جاوا، اشارتن روشنی پاؤندا جاوا تاکہ پتہ لگ جائے سرحالی دے بسیاں نو کہ حسد بہت بڑی لعنت ہے، دے کولو بچ کے رہنا چاہیے۔ جناب یوسف علیہ السلام گلا ورتائی جا رہے ہیں، اے جڑے بھرا نے انہاں نوں پتہ لگا مصر دا والی چنگا بڑا ہے، او تے لوکاں نوں کنک دیندا ہے، اے وی گئے ترلا منت کیتا، ادو ہی حضرت سمجھ گئے سن کے بھرا کھوج سٹن والے، حسد کرن والے اج منگتے بنے نے، جدے نال حسد کیتا گیا سی اللہ پاک نے انہوں مصر دا تخت نصیب کر دیتا ہے۔ اور جنوں رب عزت دے وے کوئی مائی دا لال او دے کولو کھو سکدا، جنوں اللہ عظمت دے وے کوئی ماں دا پتر او دے کولو چھین سکدا، اے عظمتاں دے رہا، شانہ دے رہا تے عرشاں والا رب دے رہا، انہاں دیاں پونجیاں بھی واپس کر دیتیاں، کانٹے والیاں بھی واپس کر دیتیاں۔ گھر جدوں لے کے آئے تے بورے سٹے تے وچوں پونجی بھی نکل آئی، کہندے نے ابا جی ویکھو کڈا چنگا ہے مصر دا بادشاہ، انہیں ساڈے زیورات بھی واپس کر دیتے نے تے کنک بھی وادھو دے چھڈی سو، پر انہیں آکھیا سی اگلی ویری بنیامین نوں لے آیا جے، انہوں بھی نال لے کے آیا جے، نتا گلے تو چھٹی ہو دی، گلہ پھر تو انہوں نہیں جے ملنا، ابا جی منت کرنے بنیامین نوں ہن بھیج دیا جے، ترلے کیتے منتا کیتیاں جدو سال آیا نا تے بنیامین نوں بھی نال لے کے ٹر گیا، تے ہن پتہ کی آندے نے اوے حسد کرن والے اور کھوج سٹن والے جڑے آندے سی اینوں نبوت نہ ملے، اے مر جائے، اے ختم ہو جائے۔ مینوں ایتھے قرآن دی آیت بار بار یاد آ رہی، پڑھ دیاں۔ اللہ فرماندے نے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ جنوں اللہ چاہے عزت دے وے، جنوں چاہے ذلیل کرے، ایتھے اللہ فرماندے نے میں عزت دے رہا یوسف نوں، ایتھے ذلیل کر رہا جڑے یوسف نال حسد کرتے سن، کٹھے ہو کے نا 11 بھرا کھلوتے نے تے 12واں حکمران بنے ہیں، اجے پتہ نہیں لگا تے آندے پتہ نہ کی ہے وَتَصَدَّقْ عَلَيْنَا، سورت یوسف سپارہ 13۔ اللہ میرے استاد محترم حافظ محمد حسین صاحب، اللہ انہاں دی عمر دے اندر صحت نہ برکت فرما، جنہاں نے اپنے گوٹے نال بٹھا کے ایک ایک حرف دس کے مینوں قرآن دے پورے 30 بارے یاد کرا چھڈے نے، ورنہ یار میں کدی سوچدا ہوندا سا یا اللہ منے اکھاں والے قرآن پڑھ سکتے نے، نبینے بندے قرآن ایڈا وڈا قرآن کیویں پڑھ سکتے نے؟ اللہ فرماندا ہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ، جنہاں نوں میں پسند کر لاں انہاں واسطے قرآن آسان ہو جاندا ہے، میں آسان کرنا۔ اللہ پاک نے پھر عزتاں دتیاں تے آندے کی نے جناب یوسف نو وَتَصَدَّقْ عَلَيْنَا وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ،
आंदे ने जनाब तुसी बड़े नेक जे ते सानू साडियां पूंजियां दा भी माल दे दिओ, पैसे ले लो, सानू जेड़ा उंज भी गल्ला दे दिओ ते नाल कोई साडे उत्ते सदका भी कर छड्डो। पता लगा हसद करने वाले सदका मंगते फिरदे ही ते जिदे नाल कीता गया वो बादशाह बनया जी। इस वास्ते मेरे वीरो खुदारा मेरी अपील है, गुजारिश है, कदी किसी नाल हसद ना करे। अजमा लो, अरशा वाला रब तुहानू अपनी रहमत ना रिज़क बहुता अता फरमाएगा। सुनना जरा गौर फरमाना, मैं शुरू अंदर आखिया सी मौलवी मौलवियां नाल भी हसद करते हैं। तुसी आखो दे किमें पता लगा ही, आ मैं तेनू दसा। एक बादशाह सी ते है बड़ा चंगा बादशाह सी। ओ असम्बली दे अंदर ओने एक आलमे दीन नू रखिया। आलमे दीन जेड़ा वाजो नसीहत पिया करता, लोगां नू समझांदा पिया ते बादशाह गौर नाल ओदी गल सुनदा पिया। एक मौलवी हासदी सी, ओ भी टुर गया। उन्हें आख्या इनू बादशाह बड़ा सददा है ते मैनू कदी उन्हें सद्या ही नहीं। इनू बड़ा फ्रंट सीट ते बिठांदा है, मेरे वाले कदी तवज्जो ही नहीं सु कीती। ते इनू बादशाह दे मुतल्लक बादशाह नू एदे मुतल्लक बदसन करना चाहिदा। क्या लगा ए बादशाह मेरी गल सुन लै, आ जेड़ा तेरे कोल मौलवी साहब है, जेड़ा तेरे कोल आलमे दीन वाजो नसीहत करदा है, ए ते आंदा बादशाह दे मुंह विचों मैनू बो बड़ी आउंदी है। बादशाह नू गुस्सा ते चढ़ गया। ओ मैं ओ जेड़ा रोजाना दे 3-4 दफा बुरश करा, ट्यूबा वध सो वध मेरे मुंह विचों बो आउंदी है। मैं ते हो सकदा लहू खा के आया होवां, लाची खा के आना। ये अजीब बंदा मौलवी साहब आंदा कि बादशाह दे मुंह विचों बो आउंदी है। ए दूजे मौलवी ने एक आलमे दीन दे मुतल्लक बादशाह दे दिल दे अंदर नफरत पैदा कर दी। हसद आके इनू बादशाह बयान करन दा मौका देंदा, मैनू क्यों नहीं देंदा। हसद पैदा हो गया। हसद क्या लगा बादशाह सुबह वेख ली इन्हें मुंह अगे पल्लू करना ही तेरे, तू जब बोलना इन्हें मुंह दे अगे पल्लू करना कि बादशाह दी बदबू मेरे मुंह अंदर न पै जाए। सुबह जदों असम्बली चाहेगा फिर चेक कर ले। बादशाह क्या लगा चलो ठीक है। ए जिन्ने बादशाह नू भरिया बादशाह दे दिल दे अंदर आलमे दीन दी नफरत पैदा कीती है। हसद दी वजह तो इन्हें रात ही उस आलमे दीन दी दावत पका छड्डी ते दावत पका के ना उस अल्लाह वाले दी। इस जालिम ने ओनू कच्चा नाल थोम भी खुआ छड्या, क्योंकि बादशाह नू भरिया जो सी। बादशाह सुबह चेक करी तेरे कोलो इन्हें मुंह ते पल्लू रखना ही। बादशाह दे जदों ए दरबार विच आया, आलमे दीन ने अपने मामूल दे मुताबिक वाज कीती, नसीहत कीती, लोगां नू दर्श दिता, तौहीद दा दर्श दिता, नबी दी सुन्नत दा दर्श दिता। मैं कुर्बान जावा मवाहिद बनन दा तो दर्श दिता, बिदआत कोलों बचन दा दर्श दिता। हुण ओ आलमे दीन दे अपने मुंह चों हवाड़ आ रही सी, क्योंकि दूजे मौलवी ने उन्होंने कच्चा थोम चो खुआया सी। इन्हें बचन वास्ते के बादशाह तक मेरे मुंह दी हवाड़ ना जाए, इस आलमे दीन ने अपने मुंह दे अगे इंज करके कपड़ा कर लिया। ये बादशाह नू कोनी मार के आंदा वेखे ही जिवें मैं आख्या सी उवें होया है कि नहीं होया।
जिवें मैं क्या सी उवें गल फब्बी है कि नहीं फब्बी। बादशाह समझ गया वाकई यार गल तो सही कर गया। बादशाह नूं गुस्सा आया ते बादशाह ने एक चिट्ठी लिख दी। ते उस वक्त दा रिवाज ये सी जिन्नू चिट्ठी बादशाह देंदा सी ना ओ किसे गवर्नर दे कोल चिट्ठी लै जांदा सी ते गवर्नर ओनू कोई जगीर अलाट कर दिंदा सी, कोई मुरब्बे जमीना अलाट होंदियां सन। इनू जदों चिट्ठी मिल गई ते जेड़ा आलमे दीन सी उन्हें चिट्ठी फड़ लई ते इंज बादशाह कहन लगा ओ जेड़ा फलाना गवर्नर है फला सूबे दा गवर्नर है जा ओदे कोल चिट्ठी ले जा। हुण ए जिन्हें थोम खुआया सी ना थोम ओ भी उत्थे ही बैठा है। उन्हें आख्या इनू ते जगीर मिल जानी है, इनू ते एकड़ा मिल जानियां ने, इनू ते जनाब किले मिल जाने ने ते मैनू की लभना। एक कहन लगा आलमे दीन यार तू किथे चिट्ठियां लई फिरेंदा गवर्नर कोल, ए चिट्ठी मैनू फड़ा दे मैं इस चिट्ठी नू लै जाना गवर्नर नू जाके दे आउना ते तू इस बादशाह नू वाज ही करदा रह। ते जेड़ा अल्लाह वाला हुंदा है ना ओनू इन्ना दुनिया नाल प्यार नहीं जे हुंदा, ओनू इन्नी दुनिया नाल मुहब्बत नहीं होंदी। और कहन लगा चिट्ठी तू ले जा, जा चला जा। इन्हें चिट्ठी उस मौलवी नू फड़ा दी जेड़ा बहुता हसद करदा सी। ए चिट्ठी लैके ते गवर्नर दे कोल चला जांदा ते गवर्नर जदों चिट्ठी नू पढ़दा चिट्ठी विच लिखिया ए जेड़ा चिट्ठी लियाउण वाला ए गवर्नर साहब जदों तेरे कोल आए फौरी तौर ते दी धौन ला दे तलवार मार के एदी चमड़ी विच एदी खल विच तूड़ी भर के ते बादशाह दा मेरे दरबार विच पहुंचा छट। ए लेके चिट्ठी चाई चाई गया भी इत्थे जगीर मिलनी है, मुरब्बे मिलने ने, कोठियां मिलदियां ने, बिल्डिंगां मिलदियां ने, मार्केटां मिलनियां ने। जदों फिर उस गवर्नर ने इस चिट्ठी नू पढ़िया चिट्ठी दे अंदर ओदे कतल दे वारंट जारी होए ने। कतल दे वारंट तां ओदे जारी सी जेड़ा असल आलिम सी, पर ओदी चिट्ठी ये लै गया। आंदे हुंदे ने सप दी मौत आए ते राह ते बहिंदा है, ये सप बनिया फिरदा है। जिमीदारों काश्तकारों वेंदे जे ना रातां नूं जदों पानी लाउण जांदे हो ते कई सप राह ते बैठे हुंदे ने, कोई कई दी पीन मारदा है, कोई डंडा मारदा है, कोई कुछ मारदा है। आंदे ने अज असीं सप मार दिता है। इथों गल बन गई सप दी मौत आए ते राह ते बहिंदा है। इस मुल्लां दी मौत आई सी ते इहने हसद करना शुरू कर लिया, इहनूं हसद दी पीड़ पै गई। जदों गवर्नर ने इस चिट्ठी नूं पढ़िया गवर्नर कहंदा मियां तेरी जिंदगी हुण मुक गई है। बादशाह ने लिखिया जेड़ा चिट्ठी लियाउण वाला बंदा ए वक्त दिया गवर्नर जदों तेरे कोल पहुंचे एदी धौन ला के एदी खल दे अंदर तूड़ी नूं भर के ते मेरे दरबार विच पेश कर दे। ए कहन लगा दुआई खुदा दी मेरी चिट्ठी ते नहीं। आंदा अल्लाह दी कसम है मेरी चिट्ठी नहीं। अय उन्हें आख्या तू लेके आया, आंदा कसम है मेरी चिट्ठी नहीं। और उन्हें आख्या तेरी है, क्या लगा मेरी नहीं, मैं ते जगीर लेंदा फिरना वा, मैं ते जगीर लैन वास्ते आया ते तू मेरी धौन लाउंदा फिरना। वो आंदा जो होए सो होए, बादशाह दा हुक्म है ओथे ही खड़ा कीता, मार के तलवार धौन ला दी ते खल दे अंदर तूड़ी भर के बादशाह दे दरबार वाले रवाना कर छड़ीए। ते जिदे नाल हसद कीता सी ना, सुबह होई ते बादशाह दी असम्बली दे अंदर वो आके फिर कुरान और सुन्नत पे बयान करता है। बादशाह कहने लगा तैनू चिट्ठी दी सी मौलवी साहब,
تینوں چٹھی دتی سی چٹھی کتھے آ کہن لگا بادشاہ اسی چٹھیاں چٹھیاں نو کی کرنا ہے اسی تے ایک ہی گل کرنے ہیں القرآن کلام اللہ اسی تے اللہ دا قرآن سنان والے ہاں اسی جگیراں تے چٹھیاں نو کی کرنا ہے بادشاہ دا کنوں دتی انہیں آکھیا جی اس مولوی نو دتی جن نے مینوں تھوم کھوایا جن نے کچا تھوم کھوایا سی نا میں انہوں چٹھی دیتی ہے اچھا تینوں تھوم کھوایا سو ہاں جی کیویں انہیں بادشاہ نو سارا قصہ سنا دیتا اونی دیر تک او دی چمڑی او دی کھل دے وچ توڑی بھری ہوئی ہے تے او بھی بادشاہ دے دربار چ پہنچ گئی تے بادشاہ کہن لگا جیڑا حسد کردا ہے او دا اے ہوئی انجام ہے جیڑا حسد کردا ہے جدے دل دے اندر حسد دی پیڑ ہے اللہ دی قسم اٹھا کے کہنا حسد دی وجہ تو او دیاں کھلاں چ توڑیاں بھری جاندیاں جی لوگو خدا رو حسد کو لو بچو دیتے انشاءاللہ تعالی العظیم کامیابی ہو جائے گی ٹائم ہو گیا میرا ہاں جی اچھا چلو کوئی 10 منٹ اور لا دینے انشاءاللہ اللہ کو دو رضا اللہ صابر صاحب مولانا تشریف فرمان ہے تے آگے نے انشاءاللہ انہاں دا مفصل خطاب ہونا ہے میں تے ایک طالب علم جیا ہے وہاں میں تے ایک تو انہوں سبق سنا رہے ہیں اصل خطاب انشاءاللہ انہاں دا ہوئے دا سارے ساتھی سن کے جاؤ دے نا انشاءاللہ سن لو ایک دو مثالہ تے پھر میں اپنی بات نو اختتام دی طرف لے جاواں جیڑا حسد کو لو بچ دے اللہ پاک انہوں جنت دا وارث بنا دیندے نے تو آڈے دل چ بات آئی ہوئے دی حافظ صاحب انجام ہی بیان کر رہے ہو حسد دا انجام ہی سنائی جا رہے ہو جی اسی حسد تو بچان دے سانو لبے دا کی گل سن لو میرے تو آڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرمانے مسجد نبوی سونے نبی دی مسجد تے میرے آقا صحابہ دے اندر بیٹھے نے آپ فرماندے نے صحابیو او جڑا بندہ آ رہا جے او جنتی ہے جنتی ہے جنتی ہے صحابہ دی طرف جلدی نل دوڑے چادر انہیں اتے لئیے صحابہ اندے نے پیاریا ذرا مکھ وکھاوے نبی پاک دی زبان وچوں تینوں 3 ویری جنت دیاں بشارتاں مل گئیاں ہی میں تے کہا کرنا ہونا گلی گلی کہا کرنا اور شہرہ چ کہنا لوگوں بستیاں چ کہنا پنڈاں چ کہنا اسٹیجاں تے کہنا مسجداں چ کہنا اللہ دی قسم میرا نبی جدو بولدا ہے اللہ دی قسم اٹھا کے کہنا او محبت دے موتی رولدا ہے لوکاں دے پیر پھکڑ توڑ دین کوئی گال کٹ دے کوئی بکواس کردا ہے کوئی جھوٹ بولدا اہل حدیثوں تانوں اس بات دی مبارک ہوئے اہل حدیث دا پیر محمد بولتا ہے شیمہ دا ویر محمد بولتا ہے اور بدر منیر بولتا ہے اللہ دی قسم رب دی وہی پا کے بولتا ہے تسی آکھو دے دلیل دے چھڑو سن لو دلیل اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَى کہو سبحان اللہ وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ ساڈا نبی جدو بولدا ہے رب دی وحی نال بولدا ہے
اور پیاریا تینوں نبی پاک دی زبان وچوں 3 دفعہ جنت دیاں بشارتاں ملیاں نے۔ او کون ہے؟ جناب سعد بن ابی وقاص، سب کہو رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک دی مجلس سے بیٹھ جاندے نے، مجلس ختم ہو گئی، محفل ختم ہو جاندی ہے تے عبداللہ بن عمر سب کہو رضی اللہ تعالی عنہ کہنے لگے چاچا سعد میں تیرے گھر جانا ہے، میں تیرا مہمان بننا چاہنا وا۔ مہمان کوئی آ جائے تے جننے جوگے ہو وہ دی خدمت کرو۔ مہمان نو چاہیے پہلے دن ہی چلا جائے، جے دوجا دن بھی رہ پوے تے چلو پھر بھی خدمت کرو۔ انہوں چاہیے دوجے دن چلا جائے، جے تیجا دن رہ جائے تے خدمت پھر بھی کرو۔ تے مہمان نو چاہیے 3 دنوں تو ود نہ رہے، کتے گھر والا اے ہی نہ آکھے پاجی کدوں جانا جی، پاجی اسی تانوں کڈن دے انتظام کر رہے ہیں، تسی کدوں جا رہے ہو؟ مہمان کسے کول کو جائے تے چھیتی جان چھڈ آئے۔ اللہ اکبر۔ میرے آقا فرماندے نے 3 دن تک مہمان دی پوری قدر کرو، اس تو بعد بھی جو کھلاؤ پلاؤ دے انشاءاللہ بھی صدقہ اللہ بنا چھڑے دا۔ عبداللہ بن عمر فرمان لگے حضرت میں تو آڈے کل چاچا جی مہمان رہنا چاہنا۔ حضرت سعد فرماندے نے تو حضرت عمر دا بیٹا ہے، آجا میرے نال لے کے تے ٹر جاندے نے۔ 1 دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، جدو 3 دن پورے ہو گیا حضرت عبداللہ بن عمر فرماندے نے چاچا سعد میں ہن واپس جانا چاہنا وا، مینوں ذرا اے دسو اللہ دے نبی نے 3 دفعہ تانوں جنت دیاں خوشخبریاں کیوں دتیاں سن؟ جی میں نمازاں سی پڑھنے چاچا صاحب اوے تمہیں پڑھنا، جے اسی ظہر پڑھنے تمہیں ظہر پڑھنا، جے اسی عصر پڑھنے تمہیں عصر پڑھنا، جے اسی جیڑا مغرب پڑھنے تمہیں مغرب پڑھنا، جے اسی عشاء پڑھنے تمہیں عشاء پڑھنا، جے اسی تہجد پڑھنے تمہیں تہجد پڑھنا، جے اسی اشراق پڑھنے تمہیں اشراق پڑھنا، جے اسی چیاست پڑھنے تمہیں چیاست پڑھنا۔ تیرے کول کیڑا ایسا عمل ہے جدی وجہ تو محمد مصطفیٰ تینوں جنت دیاں بشارتاں دے رہا ہے؟ حضرت سعد فرماندے نے او بھتیجیا عبداللہ بن عمر، عبداللہ عمر دیا پترا میرے کو گل سن لے، میں بڑھا ہو چکا ہاں پر اللہ دی قسم میں کدی کسے دا حسد کیتا ہی نہیں، کدی کسے نال میں حسد کدی کسے نال میں حسد کیتا ہی نہیں۔ اے دی برکت نال عرشاں والا رب جیڑا ہے نبی پاک دی زبانوں مینوں جنت دیاں بشارتاں دلوا چھڑیاں نے۔ اس واسطے حسد کولو بچو دے انشاءاللہ جنتی بن جاؤ دے۔ سنو حسد کرنے والے نے بڑے حسد کیتے، میرے پیغمبر تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے چ رہے، مکے دے کافر حسد کر دے رہے، آقا مدینے ٹر گیا تے مدینے وچ یہودیاں نے بھی حسد کیتا۔ میرے آقا علیہ السلام تے حسد دی وجہ تو حسد کیوں دل وچ آیا؟ آندے نے محمد جدر جاندا ہے کلمہ پڑھا کے انہاں نوں اپنا ہی بنا لیندا ہے، ساڈا ساتھی کوئی نہیں رہ گیا، سارے دے صحابی بندے جاندے نے۔ یہودیاں نے آکھیا نہ طاقت نالے دا مقابلہ کر سکنے ہم، نہ صداقت نالے دا مقابلہ کر سکنے ہاں، ہن انجی کرو کہ محمد تے جادو کر دیو۔ لوگو ایک دوسرے تے جادو کرنے والوں سن لو،
اے مسلمان جادو نہیں کرتا، یہودی جادو کرتا ہے، کافر جادو کرتا ہے، چوڑا جادو کرتا ہے، عیسائی جادو کرتا ہے۔ مسلمان ہو کے کسے تے جادو کرنا چاہیے، کسے اتے جادو نہ کرے آجے۔ حضرت تشریف رکھو، میں بات نو اختتام دی، میں بات نو اپنے جڑا نا سمیٹن دی کوشش کر رہا، میں صدقے جاواں قربان جاواں میرے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوتے جیڑا یہودیاں نے جادو کر دیتا، نبی پاک دیاں زلفاں دے وال کسے طریقے نال لے انہاں نو 11 گنڈاں دتیاں تے کنگھی وچ انہاں نو پا کے تے کھوہ وچ نال جیڑا ایک پتلا بنا کے ایک کھوہ دے اندر سٹ چھڈیا ہے۔ حدیث پاک اندر موجود ہے او دا پانی انج سی جویں مہندی گھولی ہوندی ہے۔ اینا یہودیاں نے زبردست تیرے میرے پیر محمد تے جادو کیتا تے میرے آقا تے او دا اینا اثر پیا، جادو کیتا بھلا کیوں ہے کہ لوگ اے لوگاں نو قرآن حدیث سنا سنا کے اپنا بنائی جا رہے ہیں تے صداقت بھی ہے دے کولے، طاقت بھی ہے دے کولے، مقابلہ اسی نہ صداقت نال کر سکنے ہاں نہ طاقت نال کر سکنے ہاں، کیوں نہ ہوئے اینو جادو کر کر کے گال لو، جادو کر کر کے مارتے ہو۔ میرے آقا علیہ السلام نے کھانا نہیں سی کھاتا ہوندہ، آؤ فرماندے میں کھا لے آئے، نماز نہیں سی پڑھی ہوندی، نبی پاک فرماندے نے میں پڑھ چکا۔ اینا اثر ہو گیا ہے، اینا اثر ہو گیا جادو دا۔ ایک دن آقا لیٹے نے، فرشتے کہندے نے سونے نبیہ تیرے اتے لبیب بن آسم دیا بیٹیاں نے جادو کر چھڑے ہیں۔ آقا یہودیاں نے جادو کیتا، لبیب بن آسم نے او دیا بیٹیاں نے گنڈاں دے اتے جادو پھوک چھڑے ہیں۔ آقا فرماندے نے کتھے آ؟ آقا فلاں کھوہ دے اندر ہے۔ میرے آقا فرماندے نے علی جی آقا کی آڈر ہے؟ فرمایا فلانے کھوہ دے وچ میرے اتے یہودیاں نے جادو کر دیتا ہے، جاؤ جادو والیاں چیزاں کٹ کے لے آ۔ جناب علی رضی اللہ تعالی عنہ جادو والیاں چیزاں کٹ کے لے آئے، ایک پتلا بنیا ہویا تے نال نبی پاک دیاں زلفاں دے وال لے کے انہاں نو جناب انج 11 گنڈاں دے کے تے کنگھی دے دندیاں چ اڑا کے او دے وچ سٹیا ہویا۔ جدوں اے چیزاں کٹ کے میرے تیرے پیر محمد کو لے آندیاں، کہو صلی اللہ علیہ وسلم، تے میرے آقا آسمانہ والے منہ کر لیندے نے، آندے نے اللہ جادو تے لب گیا ہے، اللہ جیڑا میرے اتے اثر ہویا او کمیں ختم ہوئے دا؟ اللہ فرماندے نے اے جبریل ہاں رب ذوالجلال فرمایا جا میرے بدر منیر کل جا، حلیمہ دے سونے بیٹے کل جا، آمینہ دے لال کل جا، تے شیمہ دے سونے ویر بدر منیر محمد کل جا، تے جادو دا علاج لے کے جا۔ تو آڈے تے بھی ہوئے تے ایہو علاج کرے آجے جیڑا علاج میرے محمد نو عرشہ والے رب نے دسے ہے۔ وہ علاج کی ہے قرآن دیاں 2 آخری سورتاں، 2 آخری کل جنوں سورت فلق تے ناس ہندے نے میرے آقا تے نازل ہو رہی نے، آواز آ رہی ہے بسم اللہ الرحمن الرحیم، قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا
حسد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ انہاں دو سورتاں دیاں 11 آیتاں نے تے رب آندا سونیا ایک ایک آیت پڑھی جا گنڈا کھولی جا، تو پڑھی جا گنڈا کھولی جا۔ اے 11 آیتاں جدوں میرے نبی نے پڑھ چھڑیاں گنڈا کھول دتیاں نے، اللہ نے قرآن دی برکت نال انہاں دو سورتاں دی برکت نال اللہ پاک نے سارا اثر ہی ضائع کر چھڑیا ہے۔ اللہ پاک نے میرے تیرے پیر محمد صلی اللہ علیہ وسلم نو صحتاں تے تندرستیاں عطا فرما دتیاں نے۔ جدوں عرشاں والے رب نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو صحت دتی تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول جناب عمر نے، سب کہو رضی اللہ، اور گج کے بولو رضی اللہ، رضی اللہ تعالی عنہ۔ تے جناب عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگاں دیا پیرا رب دیا حبیبا ذرا اے دسو کیڑے ظالم نے تواڈے اوتے جادو کیتا جن نے میری سرکار تواڈے اوتے جادو کیتا؟ عمر تلوار دے نال او دا سر قلم کر کے تواڈے قدماں چ لیا کے رکھ دے دا۔ واہ سونیا نبیا تینو نبی ہونا پھبدا ہے، نبوت دا سیرا تیرے اوتے سجدا ہے، تیرے سر تے سجدا ہے۔ میرے آقا فرماندے نے عمر بہتے جلال وچ نہ آ، حاسدی نے حسد دی انتہا کر دیتی ہے، اللہ نے مینوں شفا دے دیتی ہے جادو تو تے میں دشمن نو معاف ہی کر چھڑیا ہے۔ اس واسطے لوگو ایک دوسرے نو معاف کر چھڑیا کرو، اور حسد کولو ہمیشہ واسطے بچ کے رہا جے۔ اللہ کولو دعائے جو حسد دے بارے دے اندر اللہ نے مینوں موقع دیتا ہے گفتگو کرن دا، اللہ کولو دعائے اللہ نے بیان بھی کروا دیتا ہے۔ اللہ میرا سنانا تہاڈا سننا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔